اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوستو، تساں ویہدے پئے ہو یوٹیوب چینل پنجابی محبتاں۔ میں تہاڈا میزبان مدثر عباس بلوچ۔ اج میں ہک ریکویسٹ تہاڈے سامنے لے کے آ رہیا، میرے پیارے بھائی جناب بلال احمد آفیشل دے ناں توں انہاں the channel ہے۔ بہت فنی ویڈیو بنیندے ہن تے بہت وی خوبصورت بنیندے ہن۔ تے ایہہ جیہڑا نا تساں انہاں دی سپورٹ کرو تے انہاں دے چینل نوں دا جا کے کری وزٹ کرو۔ اگر چنگا لگے تے سبسکرائب، لائک کرنا ہے اور کمنٹ وی کرنا ہے۔ جیہڑے دوست میرے چینل توں ادے ویندے ہن، تساں تھلے ادے کمنٹ وی کرنا ہے۔ تے ہک واری تساں ضرور جا کے انہاں دا وزٹ کرنا تے بہت خوبصورت تے بہت ہی فنی ویڈیو بنیندے ہن تے انہاں دی سپورٹ کرنی ہے۔ انہاں توں بعد میں ہک شعر اپنے استاد محترم جناب مہر اللہ دتہ ندیم نارا صاحب دا کہ کیڈے او باقسمت پھل ہوندن جیہڑے چڑھدن ونج خنگاہیں تے، نہ بنیا اے ہار نہ باہیں دا گجرا، کر شکر ندیم پناہیں تے۔ توں پھل نوں تائیں زربار تے رکھیا اے، بندے چم چم رکھن نگاہیں تے۔ تیرا مالی قدر شناس ندیم اے، نی رلیا گھٹیا جاہیں تے۔ جی دوستو، انہاں دوستاں دی سپورٹ ضرور کرنی ہے تے میں اسے ویڈیو دے کمنٹ وچ انہاں دے چینل the link ہی دیندا پیاں۔ تے ضرور ہک واری جا کے ضرور تساں چینل دا وزٹ کرنا ہے۔ والسلام۔